نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد، وما أرسلناك إلا رحمة للعالمين۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ صدق الله العظيم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب تے پروگرام پنجابی ٹائم۔ اج دا پروگرام بہت زیادہ خاص پروگرام ہے۔ ملک پاکستان دے عظیم ثنا خوان، محترم المقام عزت مآب جناب ثنا خوان رسول، گدائے در بتول، میرے پیارے بھائی اطہر فرید صاحب جناب اج ساڈے نال نیں۔ انشاءاللہ تعالیٰ تسی اج دی براڈ سنو گے تے بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ جتنے کہ احباب مینوں سندے نیں، مینوں ویکھدے نیں، امید ہے کہ خیریت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسن۔ تے اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت ہے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ جس طریقے کوئی دوست تشریف لے کے آؤندا، انہاں نوں گزارش ہے کہ جناب ضرور آ کے آگاہ کرنا کہ آواز کس طریقے دی آ رہی ہے، تصویر کس طریقے دی آ رہی ہے۔ جیہڑے لوگ پاکستان دی سرزمین تے آ رہے نیں، ساریاں نوں آکھاں گے جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے اتھوں جا رہے نیں، انہاں نوں کہواں گے خدا حافظ۔ جناب، موسم دا، سردی دا موسم ہے، دھنداں وی نیں، اور جیہڑے لوگ اس دھند دے دوران ڈرائیونگ کرن گے، انہاں نوں گزارش ہے کہ جناب اپنی سوچ وچار نال تے دھیان نال ڈرائیونگ۔ تہاڈا میں کروا دینا جناب، تعارف کروا دینا اور سانوں ثنا خوانی سنان گے۔ میں براڈ شیئر کرنا چاہ رہیا، تسی کتے وی نہیں جانا، ویکھدے رہنا، سندے رہنا اپنا پروگرام پنجابی ٹائم۔ ایہہ آواز رک رک کے آ رہی ہے، آواز رک رک کے کیوں آ رہی ہے؟ لے ہن آواز اگر صحیح آ، جتھے آواز صحیح آوے تسی مینوں ضرور آگاہ کر دینا ہے کہ آواز کس طریقے دی آ رہی ہے۔ میں تہاڈا بہت زیادہ شکر گزار ہوواں گا۔ چلو سلمان صاحب، ہن دسو آواز کس طریقے آ رہی ہے؟ آواز ٹھیک آ رہی ہے تے فیر میں اپنی گفتگو دا جیہڑا ہے اگے لے کے چلاں جیہڑا گفتگو نوں، تے آواز دے بارے ضرور دس دیو۔ اللہ پاک تہاڈے بچیاں نوں سلامت رکھے تے تہاڈے نیڑے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، چھیتی دے نال جلدی توں پہلے جناب تسی سانوں دس دینا کہ آواز کس طریقے دی آ رہی ہے۔ اور پچھلے دناں دے وچ ساڈے پیارے بھائی محمد عباس بھٹی صاحب، احسان علی بھائی اور شوکت علی بھائی عمان توں ساڈے نال ہن، جنہاں نے جناب سانوں فرمائش کیتی ہے کہ اطہر فرید ناصر صاحب نوں جناب بلایا جاوے براڈ تے اور انہاں کول سرکار دو عالم نور مجسم صلی اللہ۔ اب ٹھیک ہے۔ جی، بے حد شکریہ، تسی سانوں اپڈیٹ کر رہے ہو چوہدری سلمان صاحب، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ دو چار شعر میرے کول نیں، اس توں بعد اسی جناب اطہر فرید ناصر صاحب دی طرف جاواں گے، انہاں نال گل بات کرساں تے گل بات کرن توں بعد جناب حمد باری تعالیٰ توں نعت رسول مقبول اور کافی کچھ اج تہانوں سنن نوں ملے گا انشاءاللہ تعالیٰ۔ میں براڈ نوں ذرا شیئر کر لواں، تسی کتے وی نہیں جانا، تسی جناب ساڈے نال ہی رہنا۔ تے جناب جتنے کہ احباب براڈ تے آ گئے ہو، سارے اک واری میسج کرو نا، تاکہ سانوں پتہ چلے کہ کیہڑی کیہڑی جگہ توں سانوں جناب کیہڑے کیہڑے لوگ ویکھ رہے نیں۔ خدایا کسے دی وی تینوں نہ بھن اے، نہ پیندا توں پانی، نہ کھاندا توں ان ایں، حساباں کتاباں توں دیندا توں ودھ ایں، کدی دیندا لکھ ایں، کدی کردا ککھ ایں۔ سبحان اللہ۔ تیرے جیہا کوئی نام مٹھا نہیں مولا، توں موجود ہیں پر میں ڈٹھا نہیں مولا، میرے سچے مولا جے ملنا میں چاہواں، دس کوئی ٹکانا میں کتھے آواں؟ توں مسجد دے وچ ہیں یا مندر دے وچ ہیں، توں دارے دے وچ یا سکندر دے وچ ہیں، توں صدیق وچ ہیں یا حیدر دے وچ ہیں، پہاڑاں تے ڈھونڈاں کہ جنگلاں چ ٹولاں، توں آہنا ایں سد مار میں تیرے کول آں۔ تیرے اگوں انج متھا ٹیکن دا شوق اے، کدی ساویا تینوں ویکھن دا شوق اے۔ سبحان اللہ۔ کسے مینوں دسیا جھلا نہ بن توں، کوئی چج دی گل کر قل اللہ نہ بن توں، اوہنوں جا کے تک جیندی صورت وی ہووے تے ویکھن دے لئی جیندی مورت وی ہووے۔ خدا نال کرنا اے الفت توں چنگی، نہ پاوے اوہ کپڑے نہ پھیرے اوہ کنگھی۔ اوہ صورت توں پا کے اوہ میک اپ نہیں کردا، کسے نال بہہ کے اوہ گپ شپ نہیں کردا۔ نہ بڈھا نہ بچہ نہ اوہ نوجوان اے، نہ اوہ باڈی بلڈر نہ اوہ پہلوان اے۔ نہ کھیتی نہ باڑی نہ ڈنگراں دا رولا، تے ہے پورے عالم دا مولا۔ دبا کے توں سب راز سینے چلا جا، توں بغداد جا کے مدینے چلا جا۔ مدینے چ سجنو کیا مل گیا ہے، ملے مصطفیٰ تے خدا مل گیا ہے۔ جناب محترم، ملک پاکستان دے عظیم ثنا خوان جناب میرے نال موجود نیں، انہاں کولوں ثنا خوانی سننی ہے۔ کیا بات ہے جی، کیا بات، تہاڈی وی کیا بات ہے جناب، تسی سانوں سماعت کر رہے ہو۔ بہت اعلیٰ جی، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے ہو اور ساڈے نال تسی روزانہ دی طرح اج وی ڈھیر ساری محبتاں فرما رہے ہو۔ میں ذرا براڈ لائک کر کے، اپنا شیئر کر کے دوبارہ تہاڈے نال لوٹ رہیا، تسی کتے وی نہیں جانا۔ جناب، welcome back جناب۔ میں براڈ ذرا شیئر کر کے، تسی وی اپنے دوستاں دے نال شیئر کرنا چاہو تو ضرور کر سکدے ہو کہ پنجتن کی بات اچھی لگتی ہے، اپنوں کی گات اچھی لگتی ہے، حمد و ثنا کے بعد ناصر، مجھے محمد کی نعت اچھی لگتی ہے۔ اور جناب محترم، نعت رسول مقبول واسطے ایہہ تسی میرے نال شخصیت ویکھ رہے ہو، تھوڑا جیہا عطر صاحب، کیمرے دے سامنے آؤ نا۔ جناب عطر فرید ناصر صاحب نیں میرے نال، اور بڑا وڈا نام ثنا خوانی دے اندر۔ ان شاء اللہ تعالیٰ جدوں نعت پڑھدے نیں اور دل کردا ہے کہ پیارے بھائی پڑھدے رہن اور اسی سندے رہیے۔ اج ایہناں کولوں بڑا مشکل نال ٹائم لیا، جناب ساڈے کولے آئے نیں۔ میں ایہناں دا بڑا شکر گزار ہاں کہ ایہناں نے اپنا قیمتی ٹائم عنایت فرمایا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ پہلے جیہڑی براڈ ہے راتی پنجابی ٹائم براڈ ہے جناب، پہلے ہوندی سی 8 وجے رات نوں، ہن جناب اوہدا ٹائم بدل گیا 7:30 وجے۔ تے جناب اسی تہاڈی خدمت وچ حاضر ہونے آں اور صبح بخیر پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ صبح 7:30 وجے حاضر ہونا واں۔ اور اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اگر ٹائم لگے تے سارے دوستاں نوں وی جا کے وزٹ کر لینا۔ جناب 6 سال توں اس تے محنت ہو رہی ہے، چینل اجے تکر صحیح طریقے نال چل نہیں رہیا، ویوز the بہت زیادہ مسئلہ ہے۔ اور پنجابی وسیب چینل اپنا واچ ٹائم ان شاء اللہ تعالیٰ بہت جلدی پورا کر رہیا تہاڈے تعاون دے نال۔ اک واری براڈ نوں لائک کرو، جتنے کہ احباب آئے ہو، براڈ نوں شیئر کرنا چاہو تے تسی ضرور شیئر وی کر دینا۔ جناب زین قادر صاحب جناب ساڈے نال آئے نیں اوکاڑہ دی سرزمین توں۔ زین قادر سروری قادری صاحب، ثنا خوان رسول، گدائے در بتول، محترم المقام بھائی زین قادر صاحب ساڈے نال۔ عطر فرید نیں، اوہناں کول اسی نعت رسول مقبول سننی۔ براڈ نوں لائک کر کے براڈ نوں جناب شیئر وی کر دینا۔ آکھدے پئے نیں جناب، اچھا، کی آکھدے پئے نیں جی؟ ماشاءاللہ آکھدے پئے نیں جی۔ بے حد شکریہ تہاڈا جناب زین قادر صاحب، تسی ساڈی براڈ تے، براڈ لائک کرو نا براڈ نوں، تاکہ زیادہ لوکاں تک پہنچے۔ اس توں بعد اسی عطر فرید ناصر صاحب کولوں ثنا خوانی سننی ہے۔ اج تہانوں بہت زیادہ لطف آن والا ہے۔ تسی کتے وی نہیں جانا، سندے رہنا، ویکھدے رہنا اپنا پروگرام۔ میں عطر بھائی نال گفتگو کرنا۔ السلام علیکم عطر بھائی۔ وعلیکم السلام۔ عطر صاحب، میں تہاڈا بڑا شکر گزار ہاں، تساں اپنے قیمتی ٹائم چوں ٹائم عنایت کیتا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ آمین۔ تے ایہہ اج جیہڑے میرے ویور نیں، مینوں کافی دناں توں عمان توں کالاں آ رہیاں جی جی۔ کہ سانوں عطر فرید ناصر صاحب نال نا، جناب، اوہناں کولوں سانوں نعتاں سنوائیاں جاون۔ تے اج تسی ساڈے نال تشریف لے کے آ گئے، میں تہاڈا بڑا شکر گزار ہاں۔ تے تہاڈے کول پچھنا چاہ رہیا ساں کہ نعت خوانی توں علاوہ کوئی سلسلہ ہے اپنا؟ ہاں جی، ہے۔ جی، نعت خوانی توں علاوہ کی کردے؟ نعت خوانی صرف مطلب ذوق ہے؟ ہاں جی۔ کاروبار ہور ہے؟ ہاں جی، بالکل۔ جی، کی کم کردے ہو تسی؟ میں ڈرائیو کردا جی۔ ڈرائیونگ؟ ہاں جی۔ کیہڑی گڈی دی؟ میں کار چلاندا۔ ہن کار چلا رہے ہو؟ ہاں جی۔ اس توں پہلے APV وی تہاڈے کول ہے؟ ہاں جی، میرے کول اپنی APV۔ اپنی APV ہے؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ ایہہ تہاڈا مطلب، تسی سن رہے ہو، ثنا خوانی شوق ہے بھائی دا، اور جیہڑا کاروبار ہے اوہ ڈرائیونگ ہے۔ پہلے ایہناں کول APV رہی ہے، اور میرا خیال ہے 24 ماڈل ہے۔ ہاں جی۔ نیو ماڈل۔ اس توں بعد ایہہ عمان چلے گئے اور کسے مسئلے دی وجہ توں اوتھے دوبارہ ایہناں نوں واپس پاکستان آنا پیا۔ تے جناب ہن ایہہ اپنا کاروبار کر لین۔ اوہناں کولوں اج کی سنا رہے ہو ناظرین؟ بس چند شعر پنجابی نعت دے۔ جی جی۔ اور اس توں بعد جس طرح کہ مولا علی پاک دی ولادت دا مہینہ ہے۔ جی جی، ماشاءاللہ جی، بہت۔ قصیدہ پڑھاں گے آپاں۔ بے شک، بے شک۔ اس توں بعد فیر تہاڈے کول اجازت لواں گے۔ جی، بسم اللہ جی۔ حمد باری تعالیٰ توں شروع کریے۔ جی، بسم اللہ۔ کریے؟ جی، بسم اللہ۔ صلی اللہ علیک یا جی جی، آواز تہاڈی جا رہی ہے۔ رسول اللہ، سبحان اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ کیا بات ہے جی، کیا بات۔ صلی اللہ علیک یا رسول اللہ، رسول اللہ، رسول اللہ، کیا بات۔ وسلم علیک یا حبیب اللہ۔ کیا بات ہے جی، کیا بات۔ اک دو رباعیات، میں چند شعر جی، پڑھاں گا۔ جی، بسم اللہ۔ کیا کہنے۔ کہ دعویٰ یار دیوانے دا۔ کیا بات، بہت اچھا جی، بہت اچھا، کیا بات۔ دعویٰ یار دیوانے دا۔ کہ دعویٰ یار دیوانے دا۔ ہاں۔ دعویٰ یار دیوانے دا۔ کیا او جوڑ وکھا مینوں۔ بہت اچھا۔ حسنین دے نال۔ بھائی واہ، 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 بھائی واہ، واہ۔ او جوڑ وکھا مینوں۔ کیا کہنے۔ حسنین دے نال دا۔ بہت اچھا جی، بہت اچھا۔ کہ ندی حب دی نہ سکنی اے۔ سبحان اللہ۔ واہ۔ کہ ندی حب دی نہ سکنی۔ واہ۔ ندی حب دی نہ سکنی اے۔ بہت اچھا۔ حشر دے دن سوہنا گل تیرے تے مکنی اے۔ حشر دے دن سوہنا، حشر دے دن سوہنا، گل تیرے تے مکنی اے۔ حشر دے دن سوہنا۔ حشر دے دن سوہنا، حشر دے دن سوہنا، گل تیرے تے مکنی اے۔ کوئی پردے چھلیاں دے۔ کیا کہنے۔ کوئی پردے کیا بات۔ چھلیاں دے۔ ہاں۔ کوئی پردے چھلیاں دے۔ ہاں۔ او رستے نہیں بھلدے طیبہ دیاں گلیاں دے۔ رستے نہیں بھلدے، رستے نہیں بھلدے طیبہ دیاں گلیاں دے۔ اللہ، بہت قابل غور ماہیا میں پیش کر رہیا۔ کیا بات۔ ہاں، طیبہ ول منہ ماہیا۔ بھائی، بہت اچھا ہے۔ طیبہ ول منہ ماہیا۔ کہ طیبہ ول، طیبہ طیبہ ول، طیبہ ول منہ ماہیا، اک سوہنا توں لگنا ایں، دوجا فیر وی توں ماہیا۔ اک سوہنا توں لگنا ایں، دوجا فیر وی توں۔ اک سوہنا توں لگنا اے، دوجا فیر وی توں ماہیا۔ بہت اچھا جی، کیا کہنے اطہر بھائی، کیا کہنے۔ دا کلام پیش کر رہے ہیں۔ جی، بسم اللہ جی۔ ہاں۔ کیا کہنے۔ ہاں۔ کہ سرداریاں مختاریاں، سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گئیاں۔ سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گئیاں۔ سرداریاں۔ کیا بات ہے جی، اطہر صاحب۔ سرداریاں ہو مختاریاں محمد اتے ختم ہو گئیاں۔ کیا بات۔ دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گئیاں۔ سرداریاں۔ بھائی کیا کہنے، بھائی واہ۔ اقصیٰ دے وچ ہو یوسف کہیا، واہ۔ میں ہن کدوں سوہنا رہیا۔ بہت اعلیٰ۔ اقصیٰ دے وچ یوسف کہیا، میں ہن کدوں سوہنا رہیا۔ قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں۔ کیا کہنے جی، سلامت رہو۔ جی، جی، تسی ہو لو۔ جی، جی، ٹھیک ہے۔ جی، ٹھیک ہے جی، ٹھیک۔ میں بیٹھا ہوں جی سارے۔ میں ہن بیٹھا ہاں جی۔ تسی۔ جی، ماشاءاللہ جناب اطہر فرید ناصر صاحب میرے نال ہن اور بڑے خوبصورت انداز دے نال او اپنی حاضری پیش فرما رہے ہن۔ میں بڑا شکر گزار ہاں جیہڑے لوگ تسی سماعت کر رہے، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ کمال اطہر بھائی، اللہ پاک آپ کو عزتوں سے نوازے، کمال است۔ زین قادر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، دوبارہ واپس آ رہے نیں اور ہو سکدا ہے کہ فیضان ناصر نوں وی نال لے کے آون۔ اور جناب، ایتھے کافی اج محفل پاک دا اہتمام ہے۔ ساڈے نال جناب اج معزز مہمان نیں، انہاں دا تعارف تہانوں آ کے تصور علی صاحب خود ہی دیندے نیں اور انہاں نے خود ہی جناب سوال و جواب دا سلسلہ تہاڈے نال جوڑنا ہے۔ تسی کتے وی نہیں جانا، سندے رہنا، ویکھدے رہنا اپنا پروگرام پنجابی ٹائم، پنجابی وسیب چینل تے محمد علی خضر دے نال۔ جناب، میں دعوت دے رہیا تصور علی صاحب نوں کہ او آون اور آ کے اپنی حاضری دا آغاز اللہ دے بابرکت نام توں فرماون۔ اک واری نہیں، انہوں سامنے کرنا پہلے۔ سلام دعا لے کے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام احباب نوں۔ تسی ویندے پئے اپنا چینل پنجابی وسیب۔ میں تہاڈا دوست تصور علی۔ تے اج میرے نال محمد ایان عطاری موجود نیں۔ بسم اللہ توں شروع کرنا اے، رب اشرح لی صدری توں شروع کرنا اے۔ اچھا۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ آئی کیو لیول بنانا ذرا، ویکھ لئی۔ اچھا۔ قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد: وما أرسلناك إلا رحمة للعالمين۔ أنا مدينة العلم وعلي بابها۔ الحسين مني وأنا من الحسين۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا القول۔ صدق الله العظيم۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم وصل عليه۔ ناد عليا مظهر العجائب، تجد هنا لك في النوائب، كل هم وغم سينجلي، بعظمتك الله بنبوتك يا محمد۔ وبولایتک یا علی۔ وبولایتک یا علی، یا علی، یا علی، أدرکنی ولا تترکنی فی سبیل اللہ۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دار چار یارم، تابع اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ ابوبکر صدیق پر صداقت کو ناز ہے، عمر فاروق پر عدالت کو ناز ہے، عثمان غنی پر شرافت کو ناز ہے، مولا علی شیر خدا پر شجاعت کو ناز ہے، حسین ابن علی پر شہادت کو ناز ہے۔ بندۂ پروردگارم، امت احمد نبی۔ محمد ایان عطاری نوں دعوت۔ ہن آپاں محمد ایان عطاری نال گل بات دا سلسلہ جوڑنے آں۔ تساں ساڈے نال رہنا۔ تساں ساڈے نال ہی رہنا، کتے وی نہیں جانا۔ سندے رہنا، ویکھدے رہنا۔ نال نال ہو۔ پنجابی۔ دونوں جنے تسی وچ آؤ نا۔ ہن جی سلام دعا کرو۔ السلام علیکم محمد ایان صاحب۔ وعلیکم السلام۔ جی تہانوں کیویں لگا جی تسی ساڈے کول آئے؟ بہت اچھا۔ نہیں، تسی خوش آمدید آکھنے آں تہانوں۔ اسی تہانوں خوش آمدید آکھنے آں۔ بڑا چنگا لگا تسی ساڈے کول آئے تے اپنے قیمتی ٹائم وچ سانوں وی ٹائم دتا۔ پر نال کھلا ہو کے بہہ۔ اچھا۔ تے ہن تسی پچھو سوال جواب۔ کس طریقے لگا؟ کس طرح لگا تسی ساڈے کول آئے؟ بہت چنگا لگا۔ بس چنگا ہی لگا؟ بہت زیادہ۔ بہت زیادہ چنگا لگا۔ اچھا، تے تسی کنا پڑھے ہو؟ پنج کلاساں۔ پنج کلاساں؟ ہاں۔ تے پنج کلاساں توں اگاں کیوں نہیں پڑھے؟ میرے پاپا نے آکھیا کہ مدرسے پڑھنا ہے۔ انہاں آکھیا؟ ہن تسی مدرسے پڑھ رہے ہو؟ ہاں جی۔ تلاوت آندی کچھ؟ تلاوت آندی؟ اچھا۔ تسی گل بات کانفیڈنس نال کرنا، مسکرا نہ، تسی کیمرے آندی تلاوت؟ کیوں نہیں پڑھنی، کیوں نہیں؟ ایسے کرو نا۔ آندی ہوئے تو پھر کیوں نہیں کرنی؟ باقی دے سوال کر، تہاڈے ددیال کتھے، ننیال کتھے، تسی کیہڑی جگہ تے رہ رہے ہو؟ تہاڈے ننیال کتھے ہن تے ددیال کتھے ہن؟ تسی کیہڑی جگہ تے رہ رہے ہو؟ دادکے تے نانکے کتھے رہندے نے تہاڈے؟ تہاڈے دادکے تے نانکے کتھے رہندے نے؟ میرے دادکے اٹک رہندے نے تے میرے نانکے ملتان۔ اچھا، اچھا۔ اچھا، اچھا۔ تے ہاں، کی بننا چاہ رہے ہو وڈے ہو کے؟ وڈے ہو کے کی بننا؟ حافظ۔ حافظ بننا؟ کم ہی کرنا پیا۔ دو چار توں شعر پڑھ، میں آؤنا، میں ایان نال گل بات۔ اچھا۔ دستار مصطفیٰ کی امینہ ہے فاطمہ، عصمت کا دو جہاں میں خزینہ ہے فاطمہ۔ تاریخ کہہ رہی ہے بیٹوں کے باوجود، سرور کی تو اولاد نرینہ ہے فاطمہ۔ سرور کی تو اولاد نرینہ ہے فاطمہ۔ اس گھر کی عظمتوں کا بھلا کیا بیان ہو، جس گھر کی 4 سالہ سکینہ ہے فاطمہ۔ آتی ہے صدا روضہ رسول سے، آباد تیرے دم سے مدینہ ہے فاطمہ، آباد تیرے دم سے مدینہ ہے فاطمہ۔ جیہڑے شعر ہوندے نیں سارے پاڑ دے۔ سارے پاڑ۔ جو حال تھلے تے کال اتے، نبی دا حسن و جمال اتے، واہ عشقا تیری ادا توں صدقے، جو کعبہ تھلے بلال اتے، جو کعبہ تھلے بلال اتے۔ حسین ہے حد پیمبر دی، حسین دی حد عباس اے۔ اے لفظ وفا دا بہوں چھوٹا اے، ایتھوں کئی گنا ودھ عباس اے۔ اسلام دی عین ضعیفی وچ اسلام دا قد عباس اے۔ بسم اللہ دا نقطہ حیدر اے، والناس دی شد عباس اے، والناس دی شد عباس اے۔ یاد کر لے، یاد کر لے۔ اکھ دا مٹکا بھرنا چاہنا، دید حضور دی کرنا چاہنا، یا رب خواہش پوری کر دے، شہر مدینے مرنا چاہنا، یا رب خواہش پوری کر دے، شہر مدینے مرنا چاہنا۔ تے آخری شعر، صبح وی ضروری اے تے شام وی ضروری اے، ساقی وی ضروری اے تے جام وی ضروری اے۔ نہ صرف اس جگ وچ رب نوں مناؤن لئی درود وی ضروری اے، سلام وی ضروری اے۔ ہن ایتھے آؤ تسی، اس کیمرے دے اندر آؤ۔ کیمرے دے وچ تسی اندر۔ میں آپ کیتا، جان کے کیتا، میں کھول لئی سی۔ تسی دوویں کیمرے چ ہن کیویں آندے رہوے، اللہ کرے۔ تیرے سوال جواب ہونے۔ تصور ہو کے بہہ۔ جی ناظرین، میرے نال جناب اج اطہر فرید ناصر صاحب ملک پاکستان دے عظیم ثنا خوان وی نیں۔ تھوڑا جیہا او اپنے گئے نیں کم واسطے تے انشاءاللہ تعالیٰ لوٹ کے آ جاندے نیں۔ اج ساڈے کول معزز مہمان بھائی محمد فیاض عطاری صاحب دے صاحبزادے محمد ایان صاحب تشریف فرما نیں تے انشاءاللہ تعالیٰ انہاں نال وی گل بات کرنے آں۔ ہن آ جا، کرسی لے کے آ جا، اوتھے آ جا، ایان دے نال۔ ایان دے نال آ جا۔ اے آ جا، آ جا، آ جا۔ کوئی رسہ لایا اندر۔ جناب، ساڈا جیہڑا سیٹ اپ ہے نا، ساڈا کمزور سیٹ اپ ہے اور ایہدی وجہ توں سانوں ڈسٹربنگ وی بڑی زیادہ ہوندی۔ تھوڑے اورے ہو کے بہہ نال۔ جناب، تسی تصور علی نوں سن رہے ہو اور محمد ایان عطاری صاحب وی ساڈے نال نیں۔ جناب بھائی محمد فیاض عطاری صاحب دے صاحبزادے نیں محمد ایان عطاری صاحب۔ تے جناب، سب توں پہلے کیہڑے بندے تشریف لے کے آئے، اسی انہاں نوں شامل کردے جائیے۔ سب توں پہلے جناب اج ساڈے نال تشریف لے کے آئے نیں چوہدری سلمان اور آکھدے پئے ہن، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ محمد سلمان صاحب، میں تہاڈا شکر گزار ہاں، تسی اپنے قیمتی ٹائم وچوں ٹائم عنایت کیتا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کیا حال ہیں؟ الحمدللہ، اسی ٹھیک ہیں۔ آواز کیسی آ رہی ہے جناب؟ آواز دے بارے ضرور آگاہ کر دینا۔ تے جناب، دوسرے نمبر تے تشریف فرما ہوئے جناب ساڈے نال بھائی محمد فیاض عطاری صاحب آئے نیں جی، ایہنوں خوش آمدید، ویلکم آکھنے آں۔ جناب ساڈے نال آئے نیں عباس بھٹی صاحب، تہانوں اسی بے حد شکریہ، ویلکم آکھنے آں، جی آیاں نوں آکھنے آں۔ ساڈے نال آئے نیں جی اللہ دتہ بھائی، اللہ دتہ صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے۔ عرفان بھائی آئے ساڈے نال اور زین قادر صاحب جیہڑے ساڈے نال تشریف فرما نیں، ثنا خوان نیں اور بہت اچھے ثنا خوان نیں جناب۔ 19 ونار، ضلع اوکاڑہ دے نال انہاں دا تعلق ہے، او ساڈے نال نیں اج۔ اج ساڈے نال بھائی محمد ایان عطاری صاحب۔ ہتھ منہ ولوں لاہو نا تھوڑا جیہا، منہ ہٹا کے بہو نا، تھلے رکھو۔ اچھا جناب، کانفیڈنس لیول جیہڑا بچیاں دا او بڑا گھٹ ہے اور میں تصور علی نوں کوشش کر رہیا کہ کانفیڈنس لیول انہاں دا بنے۔ بار بار کیمرے دے اگے لیاون دا مقصد ایہہ ہوندا ہے کہ بچیاں دا تھوڑا جیہا کانفیڈنس لیول بنے اور بچے بولن جوگے ہو جاون، کیونکہ زیادہ تعلیم حاصل کر لینا کوئی وڈا فن نہیں ہے۔ اگر بولن دا ڈھب نہ آیا تے زیادہ جناب تعلیم حاصل کرنا وی کسے کم نہیں آنا۔ اس واسطے اپنے بچیاں نوں بولن واسطے وی جناب انہاں دا کانفیڈنس لیول we بناؤ۔ ساڈا ذرا سیٹ اپ ہے اس طریقے دا کہ ساڈا سیٹ اپ تھوڑا جیہا کمزور ہے، جیہدی وجہ نال بار بار ڈسٹربنگ ہو گئی۔ بالکل جناب، تہاڈا میں شکر گزار ہاں۔ للتا صاحب، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ تسی ساڈی براڈ نوں لائک کر دینا جتنے کہ احباب آ رہے ہو۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ تے جناب چوہدری سلمان آکھدے پئے نیں کہ ایان کو شرم آ رہی ہے۔ جناب، شرم انہاں نوں نہیں کرنی چاہیدی، انہاں نوں پتہ ہونا چاہیدا کہ اسی کیمرے دے سامنے بیٹھے ہاں اور ایان ساڈے مہمان نیں۔ انشاءاللہ تعالیٰ بچے نیں تے فیر آہستہ آہستہ شرم انہاں دی اتر ہی جانی ہے۔ اور اچھا، تہانوں کی لگدا ہے کہ ایتھے شرم والے لوک سارے ہی ہوندے نیں؟ جناب، اسی وی شرم والے، الحمدللہ، اسی کوئی بے شرم تھوڑی ہیں۔ جناب عباس بھٹی صاحب آئے نیں جناب عمان توں ساڈے نال اور فرما رہے نیں کہ جناب ہمارے کمنٹ نہیں شو۔ بالکل جی، تہاڈا کمنٹ شو ہو گیا ہے۔ ایہہ بھائی محمد عباس بھٹی صاحب عمان توں نیں ساڈے نال، اور اطہر فرید ناصر صاحب دوبارہ لوٹ کے آ رہے نیں۔ ان شاء اللہ تعالیٰ انہاں توں اج اسی بڑیاں نعتاں سننیاں نیں۔ تسی ساڈے نال ہی رہنا، چھڈ کے نہیں جانا۔ اور جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو، تہانوں اسی جی آیاں نوں، ویلکم آکھنے آں۔ اج ساڈے کول کافی سارا کچھ ہے، ان شاء اللہ تعالیٰ۔ ہاں، انجے رہ گیا جھیڑا تے فیر نوبت ایتھے آ جانی ہے۔ بلیاں لڑدیاں رہ جانا ہے تے روٹی باندر کھا جانی۔ اوہ شعر ایویں آ۔ جناب تصور علی صاحب میرے کول پچھدے رہندے نیں اور اپنا اک باقاعدہ چینل وی انہاں دا اوہ کریئیٹ کر رہے نیں۔ ان شاء اللہ تعالیٰ وی لاگ لے کے آن گے۔ انہاں دا میں کافی حد تک تربیت کیتی ہے کہ تاکہ اوہ کیمرے دے سامنے بولن، اور کیمرے دے سامنے بولن والا جیہڑا بچہ ہوندا ہے، اوہدا جیہڑا کانفیڈنس لیول ہوندا ہے، اوہ زیادہ ودھ جاندا ہے۔ ایان دے نال گفتگو کردے ہاں تے جناب تصور علی دے نال وی گفتگو۔ محمد ایان طارق کے صاحبزادے کو ہمارے سلام دینا۔ جناب عباس بھٹی صاحب فرما رہے نیں کہ بھائی محمد فیاض عطاری صاحب دے صاحبزادے نوں ساڈا سلام پیش ہووے۔ جناب، تہانوں سلام عمان توں دے رہے نیں عباس بھٹی صاحب۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ جناب، اوہ تہانوں سلام دا جواب دے رہے نیں، وعلیکم السلام۔ تہاڈا بے پناہ شکریہ عباس بھٹی صاحب، تسی ساڈے نال براڈ تے آندے ہو، ساڈا مان ودھیندے ہو۔ اللہ پاک، شوکت بھائی کتھے نیں؟ انہاں نوں وی جناب براڈ تے لے کے آنا۔ اج بہت کچھ ہون والا، ساڈے نال بڑے بڑے وڈے ثنا خوان نیں اج۔ زین قادر صاحب آکھدے پئے نیں کہ ایک بار پھر وہ شعر سنا دیو۔ جناب، کیہڑا شعر تسی سننا چاہ رہے ہو؟ جناب، ضرور لکھ کے سینڈ کرو۔ جناب تصور علی صاحب تہانوں شعر سنا دیندے نیں۔ تصور علی، شعر سنا، تاں فرمائش کر رہیا زین قادر۔ ایدھر تھوڑا کیمرے دے سامنے وی آویں۔ اچھا۔ انجے رہ گیا جھیڑا تاں فیر نوبت ایتھے آ جانی ہے۔ بلیاں لڑدیاں رہ جانا ہے تے باندر روٹی کھا جانی ہے۔ انگلش والے کمنٹ شو ہو رہے ہیں۔ جی بالکل، پنجابی جیہڑے تسی اردو چ لکھ رہے ہو، اوہ وی شو ہو رہے نیں سانوں۔ اسی تہاڈے کمنٹ شامل کردے چلاں گے نال نال۔ آج تو تصور بہت پیارے لگ رہے ہیں۔ جناب عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، بے حد شکریہ، شکریہ تہاڈا جناب۔ شکریہ۔ اور آکھدے پئے نیں، چاچو جان، تہاڈا بے پناہ شکریہ۔ واہ جی واہ، تصور علی۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ جناب۔ کیویں خوبصورت نہ لگن، خوبصورت مخلوق ہے، اللہ نے اپنے ہتھاں نال بنائی ہے مخلوق، تے اس واسطے مخلوق واقعی خوبصورت ہے۔ اللہ پاک تہاڈے بچیاں نوں وی تے تہانوں وی اپنے امان چ رکھے اور انہاں دے صدقے ساڈے بچیاں نوں اللہ پاک اپنے امان چ رکھے۔ السلام علیکم ایان صاحب۔ وعلیکم السلام۔ اچھا، کی حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں جی، آپ کی ٹھیک ہے؟ جی، میں بالکل، اللہ پاک دا شکر ہے، میری طبیعت بالکل ٹھیک ہے۔ جناب احسان علی صاحب تشریف فرما ہوئے نیں، جی آیاں نوں، ویلکم آکھنے آں۔ احسان بھائی، یعنی کہ شوکت بھٹی صاحب عمان توں ساڈے نال آئے نیں۔ آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ الحمدللہ جناب، اسی بالکل خیریت نال ہیں اور امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو، تندرست ہوسو اور اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر فرما رہے۔ آج تو تصور بیٹے نے بہت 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 بڑی بڑی کمال، بڑی بڑی بوٹی کھائی ہے۔ بالکل جناب، تصور علی نے اج بڑیاں بڑیاں بوٹیاں کھادیاں، تسی ویکھ رہے ہو انہاں نوں۔ تصور علی، وچ کیمرے دے آ کے بہہ۔ جناب تصور علی نے واقعی بڑیاں، اسی وی لاگ اپلوڈ کراں گے، تسی ویکھ لینا کہ انہاں نے کتنیاں وڈیاں وڈیاں بوٹیاں۔ ایان وی ہن، ایان دے ابو وی ہن جناب ساڈے نال اج۔ تے بالکل تسی ٹھیک فرما رہے ہو۔ ایان صاحب، سناؤ، کیسا لگ رہیا جناب تہانوں ساڈے کول آ کے؟ بہت اچھا۔ بہت کتنا بہت اچھا؟ بہت زیادہ چنگا لگ رہا ہے۔ بڑا زیادہ چنگا لگ رہیا ہے۔ ہاں جی۔ جناب، اصل طور تے ہویا انج ہے کہ اس بچے نال زیادتی ایہہ ہوئی ہے کہ جناب ایہنوں نا ایہدی لینگویج ماں بولی توں ہٹا کے اردو ایہنوں سکھا دتی گئی اور ہن انہاں نوں پنجابی بولن وچ دقت ہوندی۔ تے میں چاہنا کہ اردو چ بے شک گفتگو کردے رہون، تسی سمجھ جاؤ گے۔ اردو اک بڑی آسان ترین زبان ہے، ہر بندہ سمجھ سکدا ہے۔ ساڈی جیہڑی پنجابی زبان ہے، ایہہ ساڈی مادری زبان ہے اور ایہہ سانوں جناب بھلنی نہیں چاہیدی۔ آپ نے ولیمہ کھایا ادھر سے، ادھر میں لڑکا بھی گیا تھا بھائی جی۔ تہاڈے جیہڑے بھائی ہے نا جناب علی شیر صاحب، انہاں دا وی لاگ دے وچ اوہ وی نیں ساڈے نال۔ اسی جیہڑا وی لاگ اپلوڈ کراں گے، تسی اپنے بھائی حاجی علی شیر صاحب دی زیارت کر سکو گے جناب ضرور۔ تے اوتھے حسن محمود گیلانی صاحب وی تشریف فرما ہن، سید پیر حسن محمود گیلانی، جناب زید مجدہ، اوہ وی تشریف فرما ہن۔ وعلیکم السلام آکھدے پئے نیں جناب، پتہ نہیں کیہنوں فرما رہے نیں۔ بہرحال، ایان صاحب۔ احسان بھائی۔ احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ اچھا، کتنا پڑھے ہو؟ سکول کتنا پڑھے ہو؟ 5 کلاس۔ ہاں جی؟ 5 کلاس تک۔ 5 کیہنوں آکھدے نیں؟ پنجویں کلاس تک۔ پنجویں کلاس تک۔ اچھا، پنجویں کلاس تک جناب سکول پڑھے نیں محمد ایان عطاری صاحب، تے ہن اس توں اگے کیوں نہیں پڑھے فیر؟ پھر درس پڑھنا، بابا کا درس پڑھنا۔ تسی ہتھاں نال نہیں کھیڈنا، تسی میرے نال صرف گل کرنی یار، تہاڈے نال تہانوں لوگ ویکھ رہے نیں، ٹھیک ہے؟ اچھا، تے تسی ہن درس پڑھنا ہے، حافظ قرآن بننا ہے؟ ہاں جی۔ بہت اچھی گل ہے، اللہ پاک تہانوں حافظ قرآن بناوے اور تہانوں ماں باپ دا فرمانبردار بناوے۔ جناب آکھدے پئے نیں کہ میں پنج جماعتاں جناب پڑھیا سکول تے اس توں بعد حافظ قرآن بننا۔ بڑی اچھی بات ہے جناب، حافظ قرآن اپنے بچیاں نوں بناؤ۔ تے جناب، ٹیکنیکل دور ہے، ٹیکنالوجی دنیا ہے، اور تھوڑی جہی تربیت انہاں نوں ٹیکنالوجی دی وی ضرور دینی ہے۔ قرآن حکیم تے ساڈا بنیادی حق ہے، ساڈی بنیادی تعلیم ہے۔ باقی جیہڑا ہے جناب، جیہڑی تعلیم ہے نا، تسی بچیاں نوں ایہہ جیہڑی ٹیکنیکل تعلیم ہے، کیونکہ جس طریقے دا ماحول ہووے، اس طریقے دا وی نال چلنا، ایہہ وی ضرور انہاں نوں سکھانا وے کہ تاکہ دنیا دے وچ انہاں نوں سروائیو کرن گے، انہاں نوں جناب مشکل پیش نہ آوے۔ تصور علی صاحب، تھوڑی جہی میرے نال توجہ رلاؤ کھاں۔ تسی اج ولیمہ کھا کے حافظ ناصر صاحب دا تہانوں کیویں لگا؟ حافظ ناصر صاحب کس طریقے لگے نیں تہانوں؟ بڑے چنگے لگے۔ بڑا چنگا بندہ حافظ صاحب۔ ہاں جی۔ جناب، حافظ صاحب سانوں اس واسطے وی چنگے لگے کہ انہاں نے سانوں اپنیاں خوشیاں وچ یاد رکھیا، اور جیہڑا بندہ تہانوں خوشیاں یاد رکھدا ہے، سمجھ لو کہ تہاڈے نال محبت کردا ہے، اور جیہڑا بندہ تہانوں غم وچ یاد رکھدا ہے، سمجھ لو کہ تسی اوہدے نال محبت کردے ہو۔ اس واسطے جناب سانوں انہاں نے اپنیاں خوشیاں شامل کیتا اور سانوں بڑا ہی چنگا لگا۔ اللہ پاک دن دوگنی تے رات چوگنی ترقی دے۔ اچھا ایان صاحب، اک گل تے دسو، تسی میرا خیال ہے اپنے دادکیاں تے جا رہے ہو صبح؟ ہاں جی۔ جا رہے ہو؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ تے کدی دل کردا ہے کہ اسی دادکیاں کول رہیے یا نانکیاں کول رہیے، کی مرضی کردی؟ نانو گھر رہنے کا زیادہ دل کرتا ہے اور دادو گھر جانے کا بھی دل کرتا ہے۔ فیر ہن تسی مطلب دوغلی پالیسی چلا رہے ہو کہ تہانوں تہاڈا ماں پیو ویکھ رہیا نا، تے تاں کہہ رہے ہو کہ نانے گھر میں اگر کہہ دیواں گا تے ابا ناراض ہو جائے گا، جے دادے گھر کہہ دتا تے امی ناراض ہو جائے گی۔ نہیں۔ ہیں؟ دونوں طرف اچھا لگتا ہے۔ دونوں طرف اچھا لگتا ہے؟ ہاں جی۔ اچھا، تے زیادہ کتھے رہنا چاہندے ہو دوواں وچوں؟ زیادہ نانو گھر۔ اچھا، زیادہ نانو گھر۔ ہاں جی۔ اچھا، اچھا، اچھا۔ تے ایتھے رہ کے نہیں مطلب چنگا لگدا جتھے تسی رہ رہے ہو؟ وہاں کوئی ہوتا ہی نہیں ہے دوست وغیرہ، ویسے بھی۔ نہیں تے تصور تے تیرا دوست ہے ایتھے۔ وہ وہاں ہر روز تو آتا نہیں ہے۔ ہر روز نہیں آندا، بالکل ٹھیک آکھدے پئے نیں جناب۔ ایان صاحب آکھدے پئے نیں کہ اوہ آکھدے نیں کلا تاں رکھ وی نہ ہووے جناب، جدوں بچیاں دے نال کوئی کھیلن والا نہ ہووے تے فیر کمی محسوس ہوندی ہوندی۔ اچھا، تے کتنا پڑھ لیا جناب، درس کتنا پڑھ لیا؟ سپارے پہ لگنے والا ہوں۔ تلاوت دی کوئی سورت آندی؟ تلاوت کلام پاک؟ آتی ہے۔ سناؤ فیر۔ ایدھر جی کیمرے دے سامنے سنانا۔ ہاں؟ بسم الله۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ تبت يدا أبي لهب وتب۔ ما أغنى عنه ماله وما كسب۔ سيصلى نارا ذات لهب۔ وامرأته حمالة الحطب۔ في جيدها حبل من مسد۔ صدق الله العظيم۔ سر، یہی تو کوئی سلام تو جواب نہیں، تین چار بار سلام کیا، جواب۔ اللہ دتہ صاحب، میں تہاڈا جناب، میرے کول میسج شو ہویا تے جناب کیوں سلام دا جواب نہیں دینا؟ تسی ساڈے بھائی ہو، ساڈے محترم ہو۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں بڑا شکر گزار ہاں۔ اللہ دتہ بھائی جناب ساڈے نال براڈ تے تشریف فرما ہوئے نیں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ تسی ساڈی براڈ تے آندے ہو جناب، تسی ساڈی یوٹیوب فیملی دا حصہ ہو۔ اگر تہانوں اسی سلام نہیں دیواں گے تے فیر انج تے نہیں نہ ہو سکدا جناب۔ تہانوں اسی سلام وی دے رہے ہاں، سلام دا جواب وی دے رہے ہاں۔ تہاڈا بے پناہ شکریہ۔ دو چار شعر میں وی پیش کرنے نیں۔ ہن اک وچ مینوں کال وی آ رہی تے بار بار اوہ مینوں کال تنگ کر رہی ہے۔ تے جناب، اوہ مینوں بار بار کال وی تنگ کر رہی ہے تے کال وی سننی پونی ہے۔ بہرحال، میں سننا وی نہیں چاہ رہیا، اس واسطے کہ میں براڈ تے لائیو ہاں اور میرے کول اس توں علاوہ کوئی موبائل ہے ہی نہیں ہور کوئی دوسرا کہ جیہدے تے میں جناب ایہہ دوبارہ سن سکاں، کسے ہور موبائل توں کال کراں۔ اور اوہدی میں کال تن توں چار واری جناب کٹ چکا واں، چھ ست دفعہ، تے اوہ وی کال توں نہیں ہٹ رہیا۔ تے میں وی جناب کال اٹینڈ نہیں کرنا چاہ رہیا۔ براڈ توں بعد ہی فیر اوہناں دے نال اسی اپنی گفتگو دا سلسلہ جوڑاں گے جناب۔ جی اللہ دتہ صاحب، کی ڈیلیٹ کیتا تساں لکھ کے، کی ڈیلیٹ کیتا جناب، ضرور دس دیو۔ اے جناب تصور علی، ہن ویکھو نا جی، کال اوہناں دی بڑی بار بار آ رہی ہے، اور میرا ہن اگر کال آئی تے میں تھوڑے جیہے براڈ توں ہٹ کے، تسی جاننا نہیں، میں اوہناں نوں بلاک کر کے فیر دوبارہ آواں گا جناب۔ ہاں جی، welcome back جناب۔ میں اس کال توں ذرا جان چھڑوا کے دوبارہ تہاڈے نال لوٹ کے آ گیا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ تسی جناب ساڈی براڈ توں، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ اچھا جناب، اللہ تعالیٰ آپ کو ہمیشہ خوش اور سلامت رکھے، آمین یا رب العالمین۔ بالکل جناب، کچھ لوکاں دی عادت ہوندی ہے کہ اپنے آپ نوں منواون واسطے، اک گل میری یاد رکھ لینا، تھوڑا بولنا، تھوڑا کھانا اور تھوڑا سونا، ایہہ جناب عقل مند لوکاں دی نشانی ہوندی۔ اس واسطے جناب تھوڑا سونا اور تھوڑا کھانا تے تھوڑا بولنا۔ جناب، جدوں تسی کسے مجمع چ جاندے ہو، تناں جگہ تے اپنی، اگر تسی علماء کرام دی محفل وچ ہو تے جناب نوں اپنی زبان تے کنٹرول رکھو، اگر کسے مہمان چلے گئے ہو تے اپنے ہتھ تے کنٹرول رکھو، اگر کسے دے جناب گھر چلے گئے ہو تے اپنی نظر تے کنٹرول رکھو۔ ایہہ جناب بالکل اس طریقے ہی ہونا چاہیدا ہے۔ اور بڑا جناب خوش ہو رہیا محمد ایان عطاری صاحب جناب ساڈے کول آ کے۔ جی، تصور علی صاحب آکھدے پئے نیں کہ میں گھنا خوش ہو رہیا، مینوں عید جتنی خوشی ہوئی کہ محمد ایان عطاری صاحب ساڈے گھر تشریف لے آئے نیں۔ اوہ آکھدے پئے نیں کہ مینوں جناب بہت زیادہ خوشی ہوئی ہے۔ محمد ایان عطاری صاحب جیہڑے نیں، اوہ میرے بھائی نیں اور اوہ میرے کول اج آئے جناب، اوہناں دی محبتاں دا بے پناہ شکریہ، اوہ شکریہ ادا کر رہے نیں۔ تصور علی صاحب ایتھے آ کے کیمرے دے سامنے شکریہ ادا کر دے۔ جی، تھوڑا ہو کے نہیں، تسی بند ہے، تسی کرسی اگے۔ اچھا۔ تصور اور محمد ایان عطاری صاحب بہت پیارے لگ رہے ہیں دونوں۔ دونوں پیارے لگ رہے ہیں تے تصور علی سامنے نہیں آ رہیا جناب کہ اوہ ایتھے، تسی آ جاؤ ایتھے۔ آ جا ہن۔ ایہہ لو جی، تسی دوویں ہی آ جاؤ۔ جناب، اک واری مینوں براڈ توں میرا خیال ہٹنا پینا کہ اوہناں دی ہو سکدا کہ کوئی اوہناں دی مجبوری ہووے کوئی کال دی، جیہڑے کال کر رہے نیں۔ اللہ تعالیٰ آپ کو دن دوگنی تے رات چوگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جناب تصور، میں اک واری براڈ توں واپس جانا چاہ رہیا، دوبارہ براڈ تے آواں گا، تسی چھڈ کے نہیں جانا۔